قرآن لا ریب قرآن دے 30 سپارے بن دل ہر سپارہ لا ریب قرآن دیا 114 سورتاں بن دیا ہر سورت لا ریب قرآن دیا قرآن دے رکوع 554 بن دے ہر رکوع لا ریب قرآن دیا ایتاں 6668 بن دیا ہر ایت لا ریب قرآن دے حرف 3,46,598 بن دے ہر حرف لا ریب جیڑی ذات قرآن دے رہی ہے وہ ساری دنیا چلا ریب او ذات کیڑی ہے تیرا نام رحیم کریم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ اسمانا زمینوں بنایا اللہ ان دا نظام چلایا اللہ سمانا زمینوں سجایا اللہ غیبنوں جاننے علیم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ اولاداں دے نہ دے اللہ اولاداں دے نہ دے اللہ خوشیاں تے غم دے اللہ عمر بہتی تھوڑی دے اللہ حین قیوم مقیم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ ہوڑی ہو گئے ہو اللہ دے ناتے اللہ والے نہیں ہو اوہ اللہ والے نہیں ہو میں دیکھی پائے اللہ والے نہیں ہو تجھے اللہ والے ہو پھر بول دے کیوں نہیں غیرنو پکار نہ چھوڑ دے سب بت خانے توڑ دے رب والے موہن موڑ دے تھوڑا میرا خالق قدیم اللہ تیرا نام رحیم کریم اللہ تیرا نام اوہ ہوڑ ہولی ہولی کوئی ڈسپلن بھی بڑھاؤ کوئی پڑھے کوئی پچھے تھوڑا آپا دے اختلاف تا نہیں بولن دا تو جو چاہی دیئے بلو جدی سندہ رب رحمان رب نو پکارو کہندہ قرآن لاسٹ میرا اے بیان